ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما توكلت على الحي الذي لا يموت أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو ساری کائنات دا مالک خالق رازق حاکم ہے۔ کل کائنات دا وہ اکیلا ہی داتا ہے۔ درود و سلام امام الانبیاء شفیع المذنبین سید الاولین والآخرین امام الکل امام اعظم امام دین رحمت للعالمین سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مقدسہ تے بے شمار درود و سلام ہوں۔ میرے انتہائی واجب الاحترام بزرگوں ساتھیوں، واجب القدر اسلامی روحانی ماؤں اور بہنوں، سورہ آل عمران دیاں 2 آیت تلاوت کیتیاں نے۔ دعا ہے اللہ پاک قرآن و حدیث جو صحیح معنی نال
بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو بیان کیتا جائے اللہ تعالیٰ میرے سمیت سانو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ تبارک و تعالی انسان نو او دے گناہاں دی سزا فوراً نہیں دیندے، بلکہ انہوں مہلت دیندے نے کہ شاید اے میرا سمجھدار بندہ واپس پلٹ آئے اور اپنے گناہاں تو تائب ہو جائے، اور جو شخص تائب ہو جاندہ ہے اپنے گناہاں دی معافی مانگ لیندہ ہے، وہ اللہ تعالیٰ دا بڑا ہی محبوب اور پسندیدہ بندہ بن جاندہ ہے۔ اور جو شخص اس مولت نو سمجھدا ہے کہ اے مولت جڑی ملی ہے ادھے اندر میرا فائدہ ہے، وہ مولت نو سمجھدا نہیں، گناہ تے گناہ کری جاندہ ہے، ودہ جاندہ ہے، اور وہ سوچ دا ہے کہ میرے تے کیڑا کوئی عذاب آ گیا ہے یا کوئی عذاب آئے گا، لیکن اس نادان شخص نو شاید علم نہیں کہ جدو اللہ تعالیٰ دا عذاب آندہ ہے پھر مہلتاں ختم ہو جاندیاں نے، پھر وہ انسان اپنے گناہاں دی وجہ نال پکڑیا جاندہ ہے۔ ہر انسان خطاکار ہے، گناہگار ہے، کوئی انسان بھی ایسا نہیں جدے کو لو غلطی سرزد نہ ہوئی ہوئے، ہر انسان گناہگار ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نسی آدم و نسی ذریتہ، کہ سب تو پہلا انسان آدم علیہ السلام غلطی ہو گئی، اور فرمایا اودی اولاد کو لو غلطیاں دا ہونا کوئی بعید نہیں، آدم علیہ السلام غلطی کر سکتے نے تے اولاد بھی غلطی کر سکتی ہے۔ ہر انسان خطاکار ہے، گناہگار ہے، خطاکار ہے، غلطیاں دا ہونا، گناہ دا ہونا کوئی بڑی بات نہیں، لیکن گناہ کرن تو بعد انسان نو احساس ہونا چاہیے کہ میں واقعی گناہ کر بیٹھا، غلطی کر بیٹھا، انہوں چاہیے اپنے رب کو لو فوراً معافی مانگ لے، گناہاں تو فوراً تائب ہو جائے۔ گناہ ہونا میرے بھائیوں کوئی بڑی بات نہیں، گناہ ہو جاندہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، تمام اولاد آدم خطاکار گناہگار، اور فرمایا انہاں چو بہترین او لوگ نے جو گناہ تو بعد اپنے رب کو لو معافی مانگ لیندے نے، توبہ کر لیندے نے۔ تو جو آیت ابتدا اندر پڑھی ہے، اللہ نے اس آیت مبارکہ اندر اپنے نیک بندیاں دے وصف نو، نیک لوگاں دے وصف نو بیان فرمایا کہ انہاں کو جدو غلطی ہو جاندی ہے پھر وہ اصرار نہیں کر دے، بلکہ وہ اپنے رب دے اگے اقرار کر دینے کہ اللہ غلطی ہو گئی ہے، اللہ تو معاف کر دے۔ آئیے ذرا توبہ اور استغفار دے حوالے نال گفتگو ہوئے گی۔ اللہ کو دعا ہے اللہ سانو توبہ کرن دی توفیق عطا فرمائے۔ تو اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ پاک نے فرمایا وَالَّذِينَ إِذَا فَعَلُوا فَاحِشَةً أَوْ ظَلَمُوا أَنفُسَهُمْ ذَكَرُوا اللَّهَ فَاسْتَغْفَرُوا لِذُنُوبِهِمْ وَمَنْ يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ
اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ. اللہ پاک اپنے نیک بندیاں دے وصف نو بیان کر دینے کہ جدوں میرے نیک بندے انہاں کولوں کوئی گناہ ہو جاندا کوئی بے حیائی والا عمل کر بیٹھ دینے والذین اذا فعلوا فاحشۃ کوئی بے حیائی والا کام کر بیٹھ دینے کوئی گناہ کر بیٹھ دینے او ظلموا انفسهم یا اپنی جاناں تے ظلم کر بیٹھ دینے تے او کی کر دینے ذکر اللہ پاک دا ذکر کر دینے اللہ نو یاد کر دینے فاستغفروا لذنوبہم اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں مانگ دینے اللہ نو یاد کر دینے اور اللہ کو اپنے گناہاں دیا معافیاں مانگ دینے کہ اللہ گناہ کر بیٹھے ہیں یا اللہ سانو معاف کر دے تو اللہ فرمان دینے وَمَنْ يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهِ اللہ فرمان دینے کون ہے جنہا میرے سوا انہاں دے گناہاں نو بخش دائے وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ او اصرار نہیں کر دے بلکہ اقرار کر دینے حالانکہ وہ جان دینے اللہ پاک فرمان دینے جدوں اے گناہاں دی معافی مانگ لین دینے تائب ہو جان دینے فوراً تے اللہ فرمان دینے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ونعم اجر العاملین. اللہ نے انہاں واسطے مغفرت رکھی ہے اور بہت بڑی بخشش ہے اور فرمایا اللہ نے ایسے باغات انہاں واسطے پیدا کیتے نے ایسیاں جنتاں نے جنہاں دے تھلے نہراں چل دیاں نے اور وہ ہمیشہ رہن گے خالدین فیہا ونعم اجر العاملین. اللہ فرماندے نے انہاں دا اجر بہت زیادہ ہے کہ انہوں نے گناہ کیتا تے فوراً اپنے رب کو معافی مانگ لی اڑے نہیں رہے بلکہ گناہ دی معافی مانگ لی. اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں ذرا غور فرمانا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار. اللہ فرماندے نے ایمان والے ہو یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. ایمان والے ہو اپنے رب کو توبہ کر لو سچی اور پکی توبہ نصوحا پکی توبہ کر لو اور فوراً کر لو. آدم علیہ السلام کو غلطی ہو گئی بھول ہو گئی جناب آدم علیہ السلام نے فوراً توبہ کر لی. شیطان لعین انہیں تکبر کیتا قیامت تک لعنتی ٹھہریا. آدم علیہ السلام نے فوراً توبہ کر لی اور آدم علیہ السلام نو کلمات بھی توبہ دے میرے رب نے سکھائے. کس قدر عاجزی انکساری دی اے واضح دلیل ہے گرے آزاری دی. اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ. آدم علیہ السلام نو کلمے بھی میرے رب نے سکھائے. آدم علیہ السلام دی توبہ بھی میرے رب نے قبول کی تھی کیونکہ رب توبہ قبول کرنے والے نے. آدم علیہ السلام نے جدوں یہ بات کہی ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ.
اے اللہ اسی اپنی جان تے ظلم کر بیٹھے آؤں، اسی اپنی جان تے ظلم کر بیٹھے آؤں، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اگر تو سانو بخشیا نہ، وَتَرْحَمْنَا، سادے تے رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اللہ سی خسارے والے چوں ہو جائیں گے۔ جدو خسارے دا لفظ بولیا نا آدم علیہ السلام نے، کہ میرے رب نو اے بات منظور نہیں کہ میرا کوئی بندہ خسارے اندر چلا جائے، نقصان اندر چلا جائے، فوراً توبہ قبول فرمائی آدم علیہ السلام دی۔ اللہ توبہ نو قبول کر دینے اور توبہ نو پسند کر دینے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی علیہ السلام نے فرمایا والذی نفس بیدی لو لم تذنبوا لذهب اللہ بکم ولجاء بقوم یذنبون فیستغفرون اللہ فیغفر لهم۔ نبی علیہ السلام نے فرمایا میں اس ذات دی قسمیں جدے قبضہ قدرت اندر، جدے ہاتھ اندر میری جان ہے، آقا علیہ السلام فرماندے نے اگر تسی لوگ گناہ نہ کر دے، گناہ کرن تو بعد رب کو معافیاں نہ مانگ دے، اللہ پاک تو انو ہلاک کر دیندہ، تے اللہ کوئی ایسی قوم پیدا کر دیندہ، ایسی امت پیدا کر دیندہ جڑی گناہ کر دی تے اللہ کو معافیاں مانگ دی، تے فیستغفرون اللہ فیغفر لهم، اللہ پاک پھر انہاں دے گناہاں نو معاف کر دیندے۔ اس حدیث دا مطلب یہ نہیں کہ رب گناہ منو کہہ رہے ہیں، بلکہ اس حدیث دا مطلب یہ اللہ پاک توبہ دی یقین دہانی فرما رہے ہیں۔ یہ دی مثال علماء کرام نے، محدثین نے تمثیل دے ذریعے انج سمجھائیے کہ جو ایک بادشاہ ہے وہ دے دو ملازم نے، ایک دی تنخواہ تھوڑی ہے، ایک دی تنخواہ زیادہ ہے۔ جی تھوڑی تنخواہ ہے نا او بادشاہ نو اصرار کرتا ہے کہ بادشاہ سلامت میری تنخواہ تھوڑی ہے، یہ دی تنخواہ زیادہ ہے، یہ بھی ملازم ہے میں بھی ملازم ہاں۔ تے بادشاہ سلامت نے ایک دن دونوں نو بلایا، تے بادشاہ کہنے لگا دونوں آ جاؤ، دونوں آگئے، جی تنخواہ تھوڑی سی بادشاہ کہنے لگا شیشے دے گلاس چ پانی لے کے آؤ، او شیشے دے گلاس چ پانی لے کے آیا، بادشاہ دے قریب پہنچیا نا تے بادشاہ کہنے لگا انہوں زمین تے سٹ دے، کہتا بادشاہ زمین تے سٹ دے، وہاں شیشے دا گلاس ہے ٹوٹ جائے گا، ہاں سٹ دے، انہیں گلاس زمین تے سٹیا، زمین تے گلاس گریا، گلاس چکنا چور ہو گیا، شیشے دا گلاس ٹوٹ گیا۔ تے بادشاہ کہندا ہے اس ملازم نو ایک گلاس کیوں توڑے آئی؟ تے کہندا بادشاہ تو خود ہی تے کیا سی، تیرا آرڈر من گیا۔ ان بادشاہ نے دوسرے ملازم نو بلایا جدی تنخواہ زیادہ ہے، جدے نال بادشاہ پیار بھی کردا ہے، بادشاہ کہن لگا جلدی آؤ، شیشے دے گلاس چ پانی لے کے آؤ، اے پانی لے کے آیا، تے بادشاہ کی کہندا انہوں فرش تے سٹ دے، انہیں جناب بادشاہ دا آرڈر سنیا تے زمین تے گلاس سٹ دیتا، گلاس ٹوٹ گیا، چکنا چور ہو گیا۔ ان بادشاہ کہندا ہے وہ گلاس کیوں توڑے آئی؟ ایک گلاس کیوں توڑیا؟ اس ملازم نے پہلے دی طرح ایک گل نہیں کہی کہ بادشاہ تو ہی کیا سی، تیرا ہی آرڈر سی، بلکہ ہاتھ بن کے کھڑا ہو گیا ہو، کہندا بادشاہ سلامت غلطی ہو گئی ہے معاف کر دے۔ حالاں آرڈر بادشاہ دا ہے، کہندا بادشاہ غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے۔ تے بادشاہ کہن لگا پہلے ملازم نو جدی تنخواہ تھوڑی ہے، بادشاہ کہندا ویکھ لے آئی اے چھوٹیاں چھوٹیاں غلطیاں اپنے اے چھوٹیاں چھوٹیاں غلطیاں میرے وال منسوب نہیں کردا، حالاں میرا ہی حکم سی۔ اے بادشاہ کہندا اس واسطے اے غلطی اپنے وال منسوب کردا تاں میں انہوں تنخواہ زیادہ دینا تے اے دے نال پیار بھی بہتا کرنا۔ فرمایا اگر تسی گناہ نہ کر دے
اس تو بعد توبہ نہ کر دے اللہ تو انو ہلاک کر دینا. ایسے لوگ پیدا کردا جو گناہ کر دے گناہ تو بعد اپنے رب کو لو معافیاں مانگ دے. تے پکی اور سچی توبہ محدثین نے علماء کرام نے علامہ نووی رحمت اللہ علیہ نے ریاض الصالحین اندر اور دیگر کتب اندر توبہ دے شرائط نو نقل فرمایا کہ اگر گناہ بندے اور رب دے درمیان ہے تو پھر 3 شرطاں نے توبہ دیاں. پہلی شرط کی ہے بندہ جو گناہ کرتا ہے اس گناہ تو باز آ جائے. دوسری شرط کی ہے کہ جو بندہ گناہ کرتا ہے وہ دیتے احساس کرے پشیمان ہوئے شرمندہ ہوئے. اور تیسری شرط کہ بندہ جو گناہ کرتا ہے پکا ارادہ کر لے اج تو بعد میں گناہ نہیں کرنا. اگر 3 شرطاں موجود نے تو پکی اور سچی توبہ. اگر انہاں جو ایک شرط بھی مس ہے تو پکی اور سچی توبہ نہیں. اور یہ بھی یاد رکھے کہ بندہ جدو گناہ چھڑ دا اللہ دے ڈر اور دی خوف دی وجہ تو گناہ چھڑے. اے نہ کہے کسے دے ڈر اور کسے دے خوف نال گناہ نہ چھڑے. کوئی بندہ اس وجہ نال گناہ نہ چھڑے کہ میں طاقت قدرت نہیں رکھ دا یا اس وجہ نال گناہ نہ چھڑے کہ میری نیک نامی تے شہرت نو داغ لگے گا متاثر ہوئے گی اپنی شہرت برقرار رکھن واسطے میں گناہ چھڑ رہا ہوں یا اس واسطے گناہ نہ چھڑے کہ میرے اندر طاقت نہیں ہمت نہیں میں زنا نہیں کر سکتا ہوں اس واسطے گناہ نہ چھڑے. کوئی اس واسطے گناہ نہ چھڑے رشوت خور رشوت اس واسطے نہ چھڑے کہ محکمے والے گرفتار کر لانگے. چوری والا چوری اس واسطے نہ چھڑے کہ گرفتار ہو جاواں گا. اس واسطے شراب پین والا شراب اس واسطے نہ چھڑے کہ پیسے کول کوئی نہیں. جڑا بھی گناہ چھڑنا ہے اللہ دے ڈر تے او دی خوف دی وجہ نال چھڑنا ہے. اللہ کو ڈر کے گناہ چھڑنا ہے پھر پکی اور سچی توبہ. تو اللہ فرما رہے ہیں جنہاں نے توبہ کر لئی معافی مانگ لئی فرمایا میرے محبوب ترین بندے بن گئے. کتے اللہ پاک اس طرح بیان فرماندے نے اللہ فرماندے نے انما التوبۃ علی الذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما. فرمایا او لوگ جڑے توبہ کر دینے سچے دل نال یعملون السوء بجہالۃ ندانی دی حالت اندر جہالت دی حالت اندر گناہ ہو گیا تے گناہ کرن تو بعد پھر ڈٹے نہیں رہندے دیکھی جائے گی. بلکہ فرمایا ثم یتوبون من قریب فوراً توبہ کر دینے جلدی توبہ کر دینے فاولئک یتوب اللہ علیہم. اللہ فرمان دینے پھر میں انہاں لوگاں دی توبہ نو قبول کر لینا ہوں وکان اللہ علیما حکیما. اللہ جانن والے نے حکمت والے نے فرمایا میں انہاں دی توبہ نو قبول کر لینا. جڑے توبہ اندر جلدی کر دینے انہاں دی توبہ قبول بلکہ اللہ پاک فرماندے نے وَاسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِمْ إِنَّ رَبِّي رَحِيمٌ وَدُودٌ. اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے اللہ فرماندے نے تسی میرے کولوں معافی منگو توبہ استغفار کرو ثُمَّ تُوبُوا إِلَيْهِمْ میرے کولوں توبہ کرو إِنَّ رَبِّي رَحِيمٌ وَدُودٌ. اللہ فرماندے نے تہاڈا رب رحمت کرن والا تے تہاڈے نال پیار بھی کرن والا ہے محبت بھی کرن والا تہاڈا رب. توبہ کرو اپنے اس رب کولو. تو فرمایا جنہاں کولو گناہ ہو جاندا
जिन्हां कोलों गुनाह हो जाता है, कोई हरकत कर बैठते ने जहालत अंदर, नादानी अंदर, फौरन अपने रब कोलों माफी मंगते ने। अल्लाह फरमाते ने फिर मैं उन्हां दे गुनाहां नूं माफ कर देना। ते अगली आयत अंदर अल्लाह फरमाते ने वलैसत तौबतु लिल्लज़ीना यामलून सय्यिआत हत्ता इज़ा हज़रा अहदहुमुल मौत क़ाल इन्नी तुब्तुल आन वलल्लज़ीना यमूतूना वहुम कुफ़्फ़ार। कई लोग ऐसे ने जो गुनाह ते गुनाह करी जाते हैं, सारी उम्र गुनाह में गुजार दी, तोबा नसीब ना हुई, सारी उम्र गुनाह में। ते जदों मौत सामने नजर आई, हत्ता इज़ा हज़रा अहदहुमुल मौत, मौत नूं वेख के फिर कहंदे ने क़ाला इन्नी तुब्तुल आन, फिर अल्लाह कोलों माफिया मंगदे ने, तौबा करदे ने। फरमाया वलल्लज़ीना यमूतूना वहुम कुफ़्फ़ार, अल्लाह फरमांदे ने इहो जे लोगां दी असीं तौबा कबूल नहीं करदे जो मौत सामने देख के तौबा करता है। ये तो फिरौन ने भी तौबा की सी, जो पानी अंदर गर्क होया, गोते खाते, पानी मुंह च गया, नक च दाखिल होया, ते कहंदा कालू आमन्ना बिरब्बि हारून व मूसा, ओए मैं ईमान ले आया मूसा ते हारून दे रब ते। अरशां तो आवाज आई जहान दिए झूठे, सारी उम्र गुनाहां अंदर गुजार लईऊ, हुण पानी दे गोते खा के तेनू रब याद आया, मौत सामने वेख के रब नू याद करना। अल्लाह फरमांदे ने इहो जे लोगां दी वलल्लज़ीना यमूतूना व हुम कुफ़्फ़ार, अल्लाह फरमांदे ने ऐसे लोगां दी असी तौबा कबूल नहीं करदे। हुण मौका है तौबा करन दा। मेरे नबी ने फरमाया मन ताबल्लाहु कबला अन युग़र्ग़िरा कबिलल्लाहु मिन्हु, बंदा गरगरा दी हालत तो पहले पहले, साह उखड़न तो पहले पहले अपने रब कोलों अपने गुनाहां दी माफी मंग ले, मेरा रब उन्हें माफ कर देगा। मौत वेख के फिर नहीं, साह उखड़न तो पहले पहले अपने अल्लाह कोलों माफी मांग लो। अल्लाह पाक माफ करन ते कादर ने। ते जे तौबा करके तौबा कीती है, अल्लाह नू राजी कीता है। वलैसत तौबतु लिल्लज़ीना यामलून सय्यिआत, सारी जिंदगी गुनाहां च गुजारी, हुण तौबा कर रहे हैं। ते जे तौबा करके इस दुनिया तो जा रहे हैं रब नू राजी करके, ते फिर तेरा नक्शा की है? अल्लाह दा कुरान की कह रहा है, जेड़ा बंदा तौबा कर गया, जिस बंदे ने रब नाल सुलह कर लई, अल्लाह फरमांदे ने या अय्यतुन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़ियतम मरज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। आखिर मरना, आखिर इस जहान नू छड़ना, तो फरमाया फिर किस अंदाज नाल छड़ेगा? तौबा करके इस दुनिया तो गया, रब नू राजी करके गया, अपने गुनाहां दी माफी मांग के गया। अल्लाह दा कुरान कह रहा है, ते नबी अलैहि सलाम ने की फरमाया या अय्यतुन नफ्सुत तय्यिबा अखरजी इला मगफिरतम मिनल्लाहि व रिज़वान। ए बंदा बड़ा खुश नसीब है, इन्हें रब कोलों माफी मांग लईए, अपने गुनाहां दी तौबा कर लईए। आसमान तो नूरानी फरिश्ते आए ने, इहदे सराहने आके बैठ जाते ने, ते बड़ा खूबसूरत जनाब खुशबुआं वाला लिबास लैके आए ने। ते आन के की कहंदे ने या अय्यतुन नफ्सुत तय्यिबा, ए तय्यब रूह अखरजी इला मगफिरतम मिनल्लाहि व रिज़वान, अपने रब वाल चल, ओदी बख्शिश वाल चल, तेरा रब तेरे ते राजी है, तुम ही राजी
ہو کے چل ایدی روح نو ریشمی لباس چ لپیٹ لیا جاندا آسمان وال لے جایا جاندا اللہ فرماندے نے علیین جڑا نیکاں والا دفتر ہے ایدی روح نو اتھے جمع کرا دو اور پھر ایدی روح نو واپس پٹایا جاندا اور فرمایا نبی علیہ السلام نے ایدی قبر نو جنت دا بچھونا جنت دا بستر جنت دا لباس انو پہنایا جاندا اور قبر اندر جنت دا بستر بچھایا جاندا ایک کون ہے جو توبہ کر کے گیا بھائی جان اپنے اپنے گناہوں دی معافی مانگ لو وقت ہے صحت ہے تندرستی ہے کوئی پتہ نہیں مسجد چو باہر نکلنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا آئیے اپنا اپنا محاسبہ کریے اپنے گناہوں دی معافی مانگیے اے وہ لوگ نے جو توبہ کر گئے تے جنہاں نے توبہ نہیں کیتی وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ ساری زندگی گناہاں اندر گزار لئی ان موت قریب آ گئی ہے ان ڈاکٹراں نے جواب دے دیتا تیری موت قریب ہے ان کہندا قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ ان جناب دعاواں کردہ توبہ کردہ اللہ فرماندے نے وَلَلَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ کفار ایسے لوگاں دی اسی توبہ تے معافی قبول نہیں کر دے اے بد نصیب مرن دے قریب توبہ تو بغیر توبہ نہیں کیتی مر گیا توبہ تو بغیر مر گیا ہے فرشتے آئے نے گندہ لباس لے کے بدبودار سرانے بیٹھ گئے نے تے سرانے بیٹھ کے کی کہندے نے ہائے میرے اللہ میری توبہ اللہ دا قرآن منظر پیش کر رہا کی کہہ رہے نے وَلَوْ تَرَا إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو اخرجی انفسکم اليوم تجزون عذاب الہون اللہ دا قرآن کہندا ہے اے فرشتے بیٹھے نے سرانے تے آکے اس مرن والے دے منہ دے اتے تماچے مار دینے کسنے مار دینے انہوں کہندے نے اسی روح نو کہندے نے باہر نکل اے خبیث روح باہر نکل اے روح بڑی مشکل نال باہر نکل دیئے تے بدبودار لباس لے کے او دے چروح لپیٹ کے آسمان وال جاندے نے اگے اللہ پاک اے دے واسطے بد نصیب واسطے آسمان تے اپنی رحمت دا دروازہ ہی نہیں کھول دے اللہ اپنی رحمت دا آسمان دا دروازہ کھول دے اے کون ہے بد نصیب ہے جنہیں رمضان دا مہینہ بھی پا لیا اپنے آپ نو بدل نہ سکیا گناہاں دی معافی نہ مانگ سکیا اللہ آسمان دا دروازہ کیوں بند ہے پتہ کی آواز آئے گی ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط آسمان تو آواز آ رہی ہے میرا رب فرما رہا ہے اللہ فرماندے نے وہ لوگ نے ان الذین کذبوا بآیاتنا واستکبروا ساڈیاں آیتاں نو مذاق سمجھیا پڑھیا ہی نہ تکبر اندر زندگی گزاری گناہاں دی معافی نہیں منگی ہون اللہ فرماندے نے فرشتے ہو حتی یلج الجمل فی سم الخیاط اونی دیر تک میں اپنے آسمان دا اپنی رحمت دا اپنی جنت دا دروازہ نہیں کھولنا جنی دیر تک سوئی دے سراخ چوں اونٹ نہ گزر جائے کی مانا نہ اونٹ گزرے نہ رب نہ واسطے اپنی رحمت دا آسمان دا دروازہ کھولے
فرشتے اللہ پھر اس دی روح دا کی کرنا ہے؟ اے بد نصیب روح جدہ چو بدبو آ رہی ہے، اللہ فرمان گے زمین تے سڑ دو، انہوں درندے کھا جان، میرا کوئی ذمہ نہیں۔ ایک الگ موضوع ہے، لیکن میں بات دسنے ہیں جو بغیر توبہ تو مر گیا او دی نجات نہیں۔ رئیس مدینہ نبی علیہ السلام دیان تو پہلے پورے مدینے دا رئیس سی عبداللہ بن ابی منافق فوت ہو گیا، بغیر توبہ تو مر گیا۔ ادھا بیٹا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آئے، آن کے کہنے لگے محبوب جی میرا ابو عبداللہ فوت ہو گیا، آؤ نماز جنازہ پڑھاؤ۔ میرے نبی نے تیاری کر رہی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے قمیض دی نوک تو پڑھیا، اے محبوب جی وہ منافق نماز جنازہ دے لائق نہیں، نہ جاؤ۔ میرے نبی رحیم سن، میرے نبی شفیق سن۔ اللہ پاک فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ سونا نبی، بڑا ہی شفیق نبی، بڑا ہی مہربان نبی۔ فرمایا عمر کوئی گل نہیں، سونیا منافق ہے، فرمایا عمر کوئی گل نہیں۔ میرے نبی چلے گئے، جنازہ پڑھان دی تیاری کرن لگے، آسمان تو آواز آئی، اے میرے نبی استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتا فلن یغفر اللہ لہم۔ سونیا مر گیا منافق، بغیر توبہ تو، بغیر معافی تو۔ اے محبوب جی اے دے واسطے 70 بار بھی بخشش دی دعا کرو، میں رب نے معاف نہیں کرنا۔ میرے نبی شفیق سن، مہربان سن، رؤوف رحیم سن۔ فرمایا کوئی بات نہیں، 70 مرتبہ کیا، میں 80 مرتبہ مانگ لینا، 100 مرتبہ مانگ لینا، کسی طرح ایدی بخشش ہو جائے۔ میرے نبی نے اپنی قمیض اتار کے انہوں پہنائی، ایدہ منہ کھول کے، چباڑا کھول کے، اپنا لب مبارک بھی ایدے منہ اندر داخل کیتا۔ تو پتہ میرے رب نے کی فرمایا؟ اللہ فرماتے ہیں محبوب جی ایدی نماز جنازہ پڑھنا تے درکنار، اے میرے نبی تو ایدی قبر تے مغفرت دی دعا کرن واسطے کھڑا بھی نہیں ہو سکتا، بغیر توبہ تو مر گیا ہے۔ آئیے ذرا سمجھئے بات نو، اللہ توبہ دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اللہ سچی اور پکی توبہ کرن دی توفیق دے۔ آج جی میں نیٹ دے علامہ کمال الدین دی ادمیری، علامہ ادمیری دی کتاب حیات الحیوان او دا مطالعہ کر رہے ہیں۔ حیوانہ دی زندگی دے بارے کتاب لکھیے، او دے اندر ایک واقعہ لکھیا عبداللہ ڈاکو دا، بڑا دلچسپ واقعہ۔ عبداللہ ڈاکو ڈاکے ماردا ہے، اے دے دوست، اے دے جڑے یار نے رات دی طریقی چھا جاندی ہے تے ڈاکے ماردا، مال لوگاں دا لٹ لیندا ہے۔ ایک دن عبداللہ ڈاکو اے دے نال ساتھی نے، انہاں نے جناب رات نو ڈکیتی کی تھی، لوکاں دا مال وٹوریا، مال کٹھا کر لیا، تے رات دی تاریکی صبح ہوئی، آپس اندر مال تقسیم کر لیندے نے۔ اے جڑا عبداللہ ڈاکو ہے انہوں پیشاب آ گیا، قضائے حاجت واسطے ایک درخت تے مڑ تے جا کے بیٹھ جاندا ہے، تے ویکھدا کیے ایک ٹویا ہے، او دے چوں ایک کالا ناگ باہر نکلدا ہے، کالا ناگ، موزی جانور، یعنی زہریلا خطرناک۔
ते अब्दुल्ला वेखदा की है, ये काला नाग है, ये अखां तो नबीना है, अन्ना सप है। ते अब्दुल्ला डाकू सोच पै जांदा है, ये अन्ना है, इनू रब खुआंदा किवें होएगा, ये खुराक किवें खांदा होएगा। ये अब्दुल्ला डाकू सोचदा है, अजे दिल दे अंदर ख्याल आंदा ते इहदे वेंदियां वेंदियां आसमान वल्लों एक कौवा आंदा है ते अपनी चुंझ दे नाल इस नाग दा मुंह खोल के इनू खुराक दे के चला जांदा है। परिंदा इनू खुराक दे रहा, ताजा ताजा खुराक अनाज दे के वापस चला गया। कौवा फिर आया, फिर इहदा मुंह खोल के इनू अनाज खिलाया, फिर चला गया, फिर आया। इस काले नाग दा मुंह खोल के इहदे अंदर खुराक दाखिल की थी। ये अब्दुल्ला बैठा है, इहदा ज़मीर जाग गया। अल्लाह तेरे ते मेरे ज़मीर भी जाग दे, साडे ज़मीर भी जाग पैना। इहदा ज़मीर जाग पिया। ये सोचदा है, एक ही सोचदा है, ये कहंदा वाह मेरे अल्लाह, जेड़ा रब काले नाग नूं रिज़्क दे सकदा है। ये अब्दुल्ला अपने वाल सोचदा है, ओए अब्दुल्ला तू डाके मारना है, आ वेख काला नाग है भी अन्ना है, रब मेरा इनू रिज़्क दे सकदा है, ते अब्दुल्ला तेनू क्यों नहीं रिज़्क दे सकदा। डाके छड़ दिओ, चोरियां छड़ दिओ। अब्दुल्ला कहंदा अज तो बाद डाके खत्म, अज तो बाद चोरियां भी खत्म, अज तो बाद गुनाह खत्म, पक्की ते सच्ची तौबा करदा। कहंदा अल्लाह अज तो बाद सारे डाके खत्म, चोरियां खत्म। ते यार दोस्त शहरों खाना लेके आए ने, अब्दुल्ला खाना खा लै। कहने लगे नहीं ये खाना हराम है, खाना नहीं खाना। अब्दुल्ला गल की है, गल नहीं दसदे। अब्दुल्ला कहंदा इंज करो, ये जड़ियां राइफलां ने बंदूकां ने ये भी चोरी दियां, इन्हां नूं सुट दिओ ते सारा समान जमीन ते ढेर ला दिओ ते ऐलान कर दिओ जिन्ना जिन्ना दा समान है वापस लै जाओ। वापस समान दे दिता। ते अब्दुल्ला कहंदा चलो मेरे नाल। जंगल चो बाहर पे निकलदे ने ते अब्दुल्ला दे ज़हन अंदर सोच आई, कहंदा जेड़ा लिबास पहने ये भी चोरी दा है, ये भी हराम है, ये भी उतार दो। आ जरा सिर दे उत्ते साफा है ये भी चोरी दा है, जुत्ती भी चोरी दी है, सारा कुछ उतार दिता। लंगोटी बन के जा रहे ने, यार भी जा रहे ने ते अगे एक माई दी झुग्गी आ गई, एक माई दी झोंपड़ी आ गई। उथे पहुंचे ते माई ने इन्हां दा खड़ाक सुनिया, खड़क पैरां दा सुनिया माई, खड़क पैरां दा सुनिया माई ते आख सुनाया वे आवन वाले हो तादे विच है कोई अब्दुल्ला आया। तुहाडे च कोई अब्दुल्ला आया? ते अब्दुल्ला कहंदे ने माई नूं मेरा नाम किने दस्सिया? अब्दुल्ला कहे आओ मेरा नाम किन दस्सिया तेनू माई? ते माई के आओ जिस सच्चे रब नाल तू कर लई सुलह सफाई। वे अब्दुल्ला जिदे रब नाल तुम सुलह कर लईए, माफिया मंग लिया, तौबा कर लईए, उस रब ने मैनू तेरा नाम दसिया। ते कहन लगे अम्मा जी अखां बंद कर लो, असी नंगे जिसम। मां कहंदी बेटा मैं ते नबी नहीं हाँ, एक दो बंदे आए सन तुहाडे वास्ते कपड़े भी नवे दे गए ने ते खान वास्ते खाना भी दे गए ने। ए अब्दुल्ला कपड़े भी पहन लो ते रज के खाना भी खा लो। क्यों? या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूआ। अल्लाह फरमाते ने ईमान वाले हो सच्ची ते पक्की तौबा कर लो। जो सच्ची और पक्की तौबा करदा अल्लाह फरमाते ने आसा रब्बुकुम अय्युकफ्फिरानकुम सय्यिआतिकुम। अल्लाह पाक ओदी जिंदगी दियां
بدیاں جڑیاں نے گناہ جڑے نے اللہ نیکیاں اندر تبدیل کر دیندے نے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ صرف گناہاں نیکیاں اندر ہی میرا رب تبدیل نہیں کردا بلکہ اللہ نے جنت کا بھی وعدہ فرمایا اور کتے اللہ اس طرح سمجھا رہے ہیں إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا ادھر اس آیت دا ترجمہ پڑھو فرمایا جو بندہ میرے کو توبہ کردا ہے معافی مانگدا ہے ایمان لے آندہ کہ نیک دے اچھے عمل کردہ وَإِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا صالح عمل کردہ اللہ فرماندے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماندے نے جدو میرے کو سچے دل نال توبہ کردہ تے میں او دی زندگی دے سارے گناہاں نیکیاں اندر بدل دینا وَقَانَ اللَّهُ غَفُورٌ رَحِيمًا کیونکہ میرا رب غفور رحیم ہے گناہاں معاف کرنے والا ہے آئیے ذرا اللہ پاک لو اپنے گناہاں دی معافی مانگ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اب ایک جنہ نے سچے دل نہ توبہ کی تھی معاذ بن اسلمی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دا دیوانہ ہے غلطی ہو گئی ہے کہ نبی علیہ السلام کو لایا معاذ بن مالک اسلمی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے محبوب جی گناہ ہو گیا ہے میں نے پاک کر دو گناہ کر بیٹھا سونیا زنا ہو گیا میں نے پاک کر دو آپ نے واپس موڑ دیتا چلا گیا پھر آیا سونیا میں نے پاک کرو پھر واپس پھر آیا میرے نبی نے ایک قاصد بھیجیا ادھے قبیلے وال پتہ کرو دیوانہ تے نہیں ادھی ہوش و حواس درست ہے کہ نہیں پتہ کرایا آن کے دسیا اللہ دے نبی ادھی عقل ٹھیک ہے درست ہے ہوش و حواس قائم نے اچھا پھر آیا چوتھی مرتبہ سونیا گناہ ہو گیا میں نے پاک کرو برائی کر بیٹھا میرے نبی نے فرمایا ایک گڑھا کھودو گڑھا کھود دیا گیا آقا علیہ السلام نے رجم دا حکم کر دیتا معاذ بن مالک اسلمی رضی اللہ تعالیٰ عنہ اللہ دا خوف اور ڈر کس حد تک سی کہ دنیا کی سزا لین لی تیار ہو گئے اور سزا بھی ایسی ہے جس تو بعد دنیا اندر انہاں دا وجود ختم ہو جانا ہے اور لوگوں آؤ آج اگر کوئی اپنے آپ نو پیش نہیں کر سکتا شرمندہ ہوندہ ہے کہ میں گناہ کی دساں لیکن اور خلوص نال اپنے رب کے سچی توبہ تو کر سکتا نا اپنے رب کے سچی توبہ کرو غامدیہ نامی ایک عورت اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آئی آن کے کی کہندی ہے سونے محبوباں میں بھی برائی کر بیٹھی میں نو پاک کر دو کنا فکر ہے انہاں لوگانو صحابہ کرام نو کس قدر خوف ہے رب دا سونے میں نو پاک کر دو میں گناہ کر بیٹھی میرے نبی نے واپس موڑ دیتا اس صحابی عورت کی کہندی ہے اے محبوب جی کیا تسی میں نو بھی معاذ دی طرح واپس پلٹا رہے ہو میں تے حاملہ ہو چکی ہوں میرے نبی فرماندے نے اے بی بی ہجے تیرے تے قانون نافذ نہیں تیرے تے ہجے قانون نافذ نہیں تو واپس چلی جا بچہ جنم پیدا کر پھیرا ایدہ دودھ چھڑا
ہن دودھ چھڑ دیتا ہے، روٹی دا ٹکڑا ہاتھ چ پکڑیا تے نبی علیہ السلام کو لائی، کہن لگی سونیا ویکھو نا میرا بچہ ہن روٹی کھا رہا۔ آقا علیہ السلام نے بچہ پڑھیا تے وارثاں دے سپرد کر دیتا۔ میرے نبی نے فرمایا اے دے سینے تک گڑا کھودیا جائے، گڑا کھودیا گیا، اس عورت نو اس بی بی نو گڑے دے اندر داخل کیتا۔ آقا علیہ السلام نے فرمایا اس عورت نو رجم کر دیتا جائے۔ صحابہ پتھر مار رہے نے، عورت نو رجم کر رہے نے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک باری پتھر پکڑیا دی کند پتی تے ماریا، خون دا پھوارا نکلیا، چھٹا خالد بن ولید دے کپڑیاں تے پیاں تے خالد بن ولید کی کہندے نے اے ناپاک عورت جاندی واری مینوں بھی ناپاک کر گئی ہیں۔ تے میرے نبی نے کی فرمایا، آقا فرماندے نے خالد اے ہو جی گل نہ کہ محلن یا خالد فوالذی نفسی بیدی لقد تابت توبتن لو تابہا صاحب مقصل لغفرا۔ آقا علیہ السلام فرماندے نے اے خالد اے دی توبہ اللہ پاک نے ایسی قبول فرمائیے، نجائز ٹیکس لین والیاں تے اے دی توبہ تقسیم کیتی جائے، اللہ پاک انہاں نو ہی معاف کر دے۔ اور دوسری روایت اندر نبی علیہ السلام اس عورت دا نماز جنازہ پڑھان واسطے تیار ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا سونیا پہلے رجم دا حکم دیتا ہے، سزا دیتی ہے، ہونے دا جنازہ پڑھا رہے ہو، جنازہ کیوں پڑھا رہے ہو؟ تو نبی علیہ السلام فرماندے نے لقد تابت توبتن لو قسمت بین سبعین من اہل المدینہ لواسعتہم۔ آقا علیہ السلام نے فرمایا اے عمر اس عورت نے ایسی توبہ کیتی ہے اگر مدینے دے 70 گناہگار بندیاں تے اے دی توبہ نو تقسیم کر دیتا جائے تے اللہ پاک 70 بندیاں دے گناہاں نو معاف کر دے۔ فرمایا کہ اس عورت دی توبہ تو اچھی توبہ کسے دی ہو سکتی ہے؟ انہیں اپنی جان قربان کر دیتی ہے۔ میرے بھائیو آؤ سچی توبہ کرو، دل نہ تہیا کرو، اللہ سی سچی توبہ کرنے آ، اللہ تو سانو معاف کر دے، اللہ کو معافی منگو، معافی دے طلبگار ہو جاؤ، اور اب معاف کرن تے قادر ہے، یقیناً اور اب معاف کر دے گا۔ تے اسی تے پھر کہنا ہے نا اللہ پاک معاف کر دیندہ ہے، اس واسطے کیا کرو معافیاں دے قلم، معافیاں دے قلم چا پھر اللہ سونیاں، معافیاں دے قلم چا پھر اللہ سونیاں، گل پسند تینو ٹھیر اللہ سونیاں۔ اللہ نو بڑی خوشی ہوتی ہے جدو بندہ اپنے گناہوں دی معافی مانگدا ہے۔ تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی، کناں دے مقابلے نہیں پھر اللہ سونیاں، معافیاں دے قلم جا پھر اللہ سونیاں، گل پسند تینو ٹھیر اللہ سونیاں، چنگا ہاں یا مندہ آخر بندہ ہاں، چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، آندے آندے ہوئی میں تھوں، آندے آندے ہوئی میں تھوں دیر اللہ سونیاں، معافیاں دے قلم جا پھر اللہ سونیاں، معافیاں دے قلم جاؤ پھر اللہ سونیاں، گل پسند تینو ٹھیر اللہ سونیاں۔ اللہ کو معافی منگو، اللہ معاف کرن تے قادر ہے۔ صحابہ اکرام کو غلطی ہوندی سی، اپنے رب کو معافیاں مانگ دے سن۔ میں تینوں ایک بات سنا کے بات ختم کرام۔ میرے نبی دا ایک جان سارے وفادار ادا نام ہے مرصد بن ابی مرصد رضی اللہ تعالیٰ۔
نبی علیہ السلام کو لایا، سونیا کلمہ پڑھن جی کردہ مسلمان ہونا چاہنا، پر اللہ دے محبوب جی پیڑیاں عادتاں پیاں نے۔ فرمایا کی عادتاں نے؟ سونیا مینوں چوری دی عادت ہے، برائی دی عادت ہے، فلاں فلاں عیب ہے میرے اندر۔ میرے نبی فرماندے نے مرصد جھوٹ چھڑ دے تے باقی ساریاں برائیاں ایٹومیٹک چھٹ جان گیاں۔ تے تو چوری کرنا نا تے پہلے چوری کردہ سام تے گناہ لکھیا جاندہ سی، میں نبی تیرے کولوں ایسی چوری کراواں گا، تو چوری بھی کریں گا اللہ اجر عطا فرمائے گا۔ سونیا پھر تے جلدی کلمہ پڑھاؤ، کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ میرے نبی فرماندے نے اے مرصد مکے دے اندر ساڑھے مسلمان قیدی نے انہاں نوں چھڑا کے لیا، چل اے ہوئی کام کر۔ یہ ماہر سی، دیواراں تو چھلانگا لگانتے، کیونکہ چوری ڈاکو ڈاکے مارنے جہالت اندر گیا۔ مکہ مکرمہ پہنچیا، جس حویلی اندر مسلمان قید نے اس حویلی دی دیوار دے سائے تے کھڑا ہو گیا۔ مرصد ایدی پرانی کوئی محبوبہ سی جدا نام اناق، اے عورت آئی زمانہ جہلیت، ایدی دوست ایدی محبوبہ رہ چکی سی۔ آن کے کی کہن دیئے اے مرصد خوش آمدید، خوش آمدید، آج تو بڑے عرصے بعد ملے ہیں کہ اے مرصد آج شب بسری آج رات میرے نال گزار۔ تے حضرت مرصد کی کہن دینے اے بی بی اللہ پاک نے زنانو حرام کر دیتا ہے، ہونے گناہ نہیں ہو سکتا، کلمہ پڑھ لیا۔ تے دل اندر اے بھی خیال ہے نبی پاک نو کی دسانگا جا کے، بی بی ہونے نہیں ہو سکتا۔ انہیں کہا اچھا اگر تو میری گل نہیں نہ مانی میں شور پا داں گی تینوں پھڑا داں گی۔ مرصد کہندے نے جو مرضی کر، انہیں شور پا دیتا، اوے مکے والے ہو آ مرصد آ چور جے، اے جناب تو آڑے قیدیاں نو لے کے جاندہ، اے مرصد نو پکڑ لو۔ حضرت مرصد کہندے نے میرے پیچھے 8 بندے لگ گئے، کنے بندے لگ گئے؟ 8 بندے لگ گئے، میں آگے آگے بندے پیچھے پیچھے، میرے پیچھے 8 بندے لگ گئے۔ مکہ مکرمہ دا خدمہ نامی پہاڑ بڑا مشہور ہے، راہ گزر دے اندر آندہ، میں کامیاب ہو گیا دی غار دے اندر پناہ لین واسطے۔ اے بندے میرے اوپر نے، اے اپنے پیراں وال ویکھن تے میں نظر آ جاواں، لیکن مرصد کی کہندے نے وَأَعْمَاهُمُ اللَّهُ عَنِّي، اللہ پاک نے انہاں نوں انیا کر دیتا، اے مینوں دیکھ ہی نہ سکے، مینوں ویکھ ہی نہ سکے۔ حضرت مرصد کہندے نے میں پھر جناب رات دی طریقی چاہ گئی سی، میں چپ کے نہ نکلیا۔ جس قیدی نو نبی علیہ السلام نے فرمایا سی مکیوں چھڑا کے لے آنا ہے، میں اس قیدی نو پکڑیا۔ قیدی بڑا وزنی سی، بڑا بھارا سی، میں بڑی مشکل نال انہوں اٹھایا تے میں دور حفاظت والی جگہ تے جا کے انہوں بٹھایا، او دیاں زنجیراں کھولیاں تے انہوں لے کے میں مدینہ منورہ پہنچ گیا، کامیاب ہو گیا، کیونکہ پہلے جی کام کردہ سی، کامیاب ہو گیا۔ نبی علیہ السلام کو اس قیدی نو بٹھا دیتا، سونیا آ قیدیے تھوڑا میں لے آیا۔ تے نبی علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے مرصد بڑی گالے تو قیدی نو لے آیا ہے۔ تے حضرت مرصد کی کہندے نے سونیا اے محبوب جی مینوں میری پرانی محبوبہ آگل آ سنن والی ہے، پرانی محبوبہ اناق نامی عورت ملی سی، اے محبوب جی اجازت دیو تے میں دے نال نکاح کرنا۔ سونے ان مسلمان ہو گیا، اجازت دیو کہ میں دے نال نکاح کرنا۔ میرے نبی خاموش ہو گئے، مرصد نے پھر سوال کیتا، پھر خاموش ہو گئے۔ آسمان تو قرآن نازل ہو گیا،
اللہ فرماتے ہیں الزانی لا ينکح الا زانیتا او مشرکتا والزانیت لا ينکحها الا زان او مشرک۔ تو ترمذی اندر ایک قرآن دی آیت کس طرح ہے؟ یا مرصد الزانی لا ينکح الا زانیتا او مشرکتا والزانیت لا ينکحها الا زان او مشرک۔ میرے نبی فرماندے نے مرصد زانی مردی زانیہ عورت نال یا مشرکہ عورت نال نکاح کرے گا تے زانیہ عورتی زانی مرد نال یا مشرک نال نکاح کر دائے، لہذا اے مرصد تو او دے نال نکاح نہیں کرنا۔ یہ ہوئی ازمائش ہے، یہ ہوئی گڑی ہے۔ حضرت مرصد نے سیرت یوسف علیہ السلام تے عمل کر دیا ہویا اس زانیہ دی دعوت نو ٹھکرا دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا جنہوں موقع بھی ملے وقت بھی ہوئے پھر وہ اللہ دے ڈر دی وجہ نال گناہ چھڑ دے، فرمایا کل قیامت دے دن اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا۔ تو میرے بھائی جان آئیے جو میں آیت ابتدا اندر پڑھی والذین اذا فعلوا فاحشۃ، فرمایا وہ لوگ جو بے حیائی دا کم کر بیٹھ دینے، گناہ ہو جاندہ ہے، کوئی بڑی بات نہیں، لیکن احساس ہونا چاہیے یار میں گناہ کر لیا، میں معافی مانگ لا۔ فاحشۃ او ظلموا انفسہم ذکروا اللہ، بے حیائی کر بیٹھ دینے، جہاں اپنی جانتے کوئی ظلم کر بیٹھ دینے، ذکر اللہ پھر اللہ نو یاد کر دینے، فاستغفروا لذنوبہم، اپنے رب نو کہہ دینے اللہ تو معاف کر دے، فلاں فلاں گناہ معاف کر دے، اللہ پھر وَمَنْ يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ، اللہ فرمان دینے پھر میرے سوا کون ہے جڑا تواڈے گناہوں نو بخش دے۔ اور توبہ استغفار کرنی ہے تو وہ بھی اپنے رب کے، فرمایا کون ہے جڑا تواڈے گناہوں نو بخش دے۔ وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ، اور فرمایا وہ اصرار نہیں کر دے، ڈٹے نہیں رہن دے، بلکہ اقرار کر دینے اللہ گناہ ہو گیا معاف کر دے، اللہ پھر معاف کر دینے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، اللہ فرمان دینے انہاں واسطے جزائے مغفرت دی بخشش دی، وجنات تجری من تحتها الانہار، انہاں واسطے جنت نہرانے خالدین فیہا ہمیشہ رہیں گے، ونعم اجر العاملین، اور بہت بڑا اجر ثواب اجر عظیم ہے۔ اللہ کو دعا ہے جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔